اپنے سر دے باڑاں کو پیراں دے تلویاں تک ایک نظر مارو، غور کرو، ایدے اوپر توجہ کرو، فانو اپنے اس وجود دے اندر اللہ دیاں بے شمار نعمتاں نظر آ جاندیاں۔ دیکھو نا میرے عزیزو، اکھاں دا دیکھنا، زبان دا بولنا، کناں دا سننا، ہتھاں دا پکڑنا، پیراں دا چلنا، دل دا تڑکنا، سبحان اللہ، اللہ دیاں کتنیاں بڑیاں بڑیاں نعمتاں نے۔ سچ فرمایا اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک کے اندر قسمہ اٹھا کے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان